گل سمجھ آئی؟ تو علی المرتضیٰ کرم اللہ وجہ الکریم آپ دی شان دے اندر کتنی آیتاں نازل ہوئی ہیں؟ 300 آیات بینات آپ دی شان دے اندر نازل ہوئی ہیں۔ چند آیات بینات میں حصول برکت واسطے آپ حضرات کے سامنے تلاوت کروں گا اور اس تو آگے پھر ذکر علی انشاءاللہ بیان کریں گے۔ جڑی میں آیت کریمہ سورہ مائدہ دی آیت نمبر 55 اس دا حصہ تلاوت کیتا خطبے دے اندر اللہ پاک ارشاد فرما دے بسم اللہ الرحمن الرحیم انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون۔ پروردگار عالم ارشاد فرماتے ہیں بے شک لوگوں تہاڈا ولی اللہ ہے، انما ولیکم اللہ، لوگوں تہاڈا ولی اللہ ہے، اللہ دا رسول ہے، والذین آمنوا پروردگار عالم ارشاد فرماتے ہیں تہاڈا ولی اللہ بھی ہے، اللہ دا رسول بھی ہے، تے ایمان والے بھی تہاڈے مددگار نے، تہاڈے ولی نے، اور انہاں دی شان کی ہے یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وہم راکعون۔ فرمایا وہ نماز بھی پڑھتے ہیں تے زکات بھی دیندے نے، وہ اینی سخاوت کرتے ہیں رکوع وچ بھی ہون تے صدقے خیرات کر دیندے نے۔ حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے جدوں یہ آیت کریمہ نازل ہوئی تو میں تاجدار کائنات سرور عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت اقدس دے اندر حاضر ہویا تو میں عرض کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میں ویکھیا ہے کہ علی المرتضیٰ شیر خدا علیہ السلام آپ نماز دے حالت رکوع میں سن کہ آپ نے اپنے دست مبارک چوں انگوٹھی اتار کے سائل نو عطا فرما دیتی۔ اللہ اکبر۔ اور حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ بھی راوی آپ فرماندے نے کہ میں حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال زور دی نماز پڑھ رہا تھا کہ ایک سائل نے آ کے صدا دیتی، زور دی نماز پڑھ رہے ہیں، حضرت ابو ذر غفاری رضی اللہ عنہ بیان کر دینے کہ ایک سائل نے آ کے صدا دیتی کہ حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالی عنہ نے اپنا ہاتھ پیچھے کر کے رکوع وچ تے مطلب کی اشارہ کیتا کہ اے انگوٹھی اتار تے لے جا، تو آپ نے اپنی وہ انگوٹھی حالت رکوع وچ اس سائل نے دے دیتی تے اللہ تعالیٰ نے پھر اس کا تذکرہ فرمایا کہ انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وہم راکعون۔ اے آیت مبارکہ بھی آپ دی شان وچ نازل ہوئی ہے۔ او عزیزان گرامی قدر اللہ پاک نے سورہ بقرہ دے اندر ارشاد فرمایا خلق کائنات میں الذین ينفقون اموالهم باللیل والنہار سرا وعلانیۃ فلهم اجرهم عند ربهم ولا خوف علیہم وهم يحزنون۔ پروردگار عالم نے ارشاد فرمایا سورۃ بقرہ آیت نمبر 274 اللہ کے کائنات ارشاد فرمانے نے الذین ينفقون اموالهم باللیل والنہار سرا وعلانیۃ فلهم اجرهم عند ربهم
ولا خوف علیہم ولا ہم یحزنون. فرمایا او لوگ جڑے اللہ دی رضا دی خاطر اپنا مال خرچ کردے نے دن دے اندر رات دے اندر اعلان کر کے پوشیدہ کر کے چار طریقے اللہ پاک نے بیان فرمائے. فرمایا دنے بھی راتی بھی چھپا کے بھی علانیہ طور پہ بھی اللہ دی راہ وچ مال خرچ کردے نے. فرمایا فلہم اجرہم عند ربہم, انہاں دا اجر اللہ دی بارگاہ دے اندر ہے. ولا خوف علیہم ولا ہم یحزنون, انہاں نو اللہ اے بھی انعام دیندا ہے کہ انہاں نو کوئی غم نہیں ہوئے گا نہ ہی کوئی خوف ہوئے گا. اچھی کہہ دو سبحان اللہ. اے آیت کریمہ میں حضرت مولا علی شیر خدا کرم اللہ وجہ الکریم دی شان دے اندر نازل ہوئی. حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ فرما دینے کہ حضرت علی المرتضی شیر خدا کرم اللہ وجہ الکریم آپ دے کل کی کانت لہو اربعۃ دراہم, آپ دے کل 4 درہم سن. کنے 4 درہم سن. تے حضرت علی المرتضی شیر خدا کرم اللہ وجہ الکریم نے وہ 4 درہم ایک دنے خرچ کیتا اللہ دی راہ وچ, ایک رات نو اللہ دی راہ وچ خرچ کیتا, ایک اعلانیہ طور تے اللہ دی راہ وچ خرچ کیتا, ایک پوشیدہ طور تے اللہ دی راہ وچ خرچ کیتا. تے اللہ تعالیٰ نے آیت نازل فرما دیتی. اے آیہ مقدسہ بھی آپ دی شان دے اندر. تو عزیزان گرامی قدر اسی طرح نہ قرآن پاک دے اندر اللہ پاک نے ایک اور مقام تے ارشاد فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات اولئک هم الخیر البریہ. سبحان اللہ. ان الذین آمنوا وعملوا الصالحات اولئک هم خیر اللہ فرمائے فے شک ان الذین آمنوا, وہ لوگ جڑے ایمان لے کے آئے وہ عاملوا الصالحات چنگے کام کیتے, وہ لوگ جنہوں نے ایمان لے انداز چنگے عمل کیتے اولئک ہم خیر البریہ, وہی سارے نالوں چنگے نے, وہی سارے نالوں. اے آیت مقدسہ بھی حضرت مولا علی دی شان ہے. اور 4 یاراں دے نام تے چوتھی آیت کریمہ اللہ پاک نے سورہ توبہ آیت نمبر 19 اللہ پاک ارشاد فرما دیں بسم اللہ الرحمن الرحیم اجعلتم سکایت الحاج وعمارت المسجد الحرام. سارے نہیں بولے, کہہ دو سبحان اللہ, اور کہہ دو سبحان اللہ. اجعلتم سکایت الحاج وعمارت المسجد الحرام كمن آمن بالله واليوم الآخر وجاهد في سبيل الله. سبحان اللہ. صحیح ایمانداری دسو, قرآن سن کے سینے ٹھنڈ پیندی کوئی نہیں, پھر گج کے کو سبحان اللہ. کوئی گل نہیں, تسی بھی روزے رکھے نا, میں بھی تواڈے نال ہی ہاں, اچھی کہہ سبحان اللہ. لیکن آپ دا زور بھی دیکھ لو تے میرا بھی دیکھ لو. الذین اجعلتم سکایت الحاج وعمارت المسجد الحرام کمن آمن باللہ والیوم الآخر وجاہد فی سبیل اللہ لا یستعون عند اللہ. اللہ پاک فرماتے کیا تسی خیال کر دے ہو کہ جناب حاجیوں نے پانی پلانا تے مسجد حرام دی جناب خدمت کرنا. فرمایا کہ کام جڑے نے وہ اس طرح ہو جان گے کہ وہ لوگ جنہاں نے اللہ تے ایمان لیا اور اللہ دی راہ وچ جہاد کیتا. فرمایا لا یستعون عند اللہ, فرمایا جڑے ایمان لے کے آئے اللہ دی راہ وچ جہاد کیتا انہاں دی شان بلند ہے. اور اے آیت کریمہ بھی حضرت مولا علی دی شان نازل ہوئی. حضرت صاحب تفسیر مظہری
قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ تعالی علیہ آپ فرما دینے کہ تین شخصیتاں بیٹھیا سن تے آپس وچ گلاں کر رہی ہیں اور اپنے مرتبے اور مقام دے حوالے نال اپنے اپنے اعزازات انہاں دا اعلان کر رہے ہیں. حضرت طلحہ، حضرت علی اور حضرت عباس بن عبد المطلب، یہ تین بندے حضرت علی، حضرت طلحہ بن شیبہ اور عباس بن عبد المطلب، یہ تین شخصیتاں بیٹھیاں نے تے آپس وچ اپنے اعزازات جڑے نے انہاں دا ذکر کر رہے ہیں. تے حضرت طلحہ کہندے نے انا صاحب البیت موافاتہ بیدی، فرمایا سنو میں خانہ کعبہ دا متولی ہاں، کعبے دی چابیاں میرے کول نے. یہ بڑا اعزاز ہے. لیکن حضرت طلحہ جڑے نے وہ بولے کہنے لگے خانے دی کعبہ دی چابیاں میرے کول نے اور میں خانہ کعبہ دا متولی ہاں، بڑا بڑا اعزاز ہے. حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ بولے، عباس بولے کہنے لگے انا صاحب السقایا والقائم علیہا، فرمایا اچھا میں تے زمزم دا متولی ہاں تے مہماناں دی خدمت کرنا، آن والے حاجیاں دی آہو بھگت کری دی، انہاں دی سیوا کری دی ہے تے انہاں نوں پانی پلائی دا ہے. تے مولا علی المرتضیٰ شیر خدا کرم اللہ وجل بولے، فرمایا سنو کوئی کعبے دا متولی ہے، کوئی پانی پلاندا ہے، کوئی مہماناں دی خدمت کرا، سنو فرمایا انا صاحب الجہاد فی سبیل اللہ، میں وہاں جڑا اللہ دے رسول نال رل کے اللہ دی راہ جہاد کردا وا، اور میں وہاں جن نے سب تو پہلے حضور دے نال رل کے نماز پڑھی ہے. تے جدوں اے آئے گلاں کیتیاں نا تے اللہ پاک نے آیت نازل فرمائی تھی، فرمایا محبوبا اجعلتم سقایۃ الحاج والامارۃ مسجد الحرام کمن آمن باللہ والیوم الاخر، فرمایا محبوبہ جڑے کہندے پے نا اسی حاجیاں نوں پانی پلانے آ تے خانہ کعبے دے متولیاں، فرمایا نا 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 اے انہاں دے برابر نہیں ہو سکتے جنہاں ایمان لیاندا ہے تے اللہ دی راہ وچ جہاد کیتا ہے. تو عزیزان گرامی قدر اور آیتاں بھی ہیں، اور وقت دی نزاکت دے مطابق میں 4 آیتاں تواڈے سامنے پیش کیتیاں نے جن دے وچ اللہ دے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی پیارے داماد علی المرتضیٰ کرم اللہ وجہ الکریم آپ دی عظمت و شان بیان فرمائی. آپ دی والدہ دا نام ہے فاطمہ بنت اسد. کی نام ہے؟ فاطمہ بنت اسد. یہ بھی نبی پاک علیہ السلام دی صحابیاں اور سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے انہوں اپنی ماں دا درجہ عطا فرمایا. فاطمہ بنت اسد رضی اللہ تعالی عنہ آپ فرما دیا نے کہ میں خانہ کعبہ دا طواف کر رہی ہوں. کی کر رہی ہیں؟ خانہ کعبہ دا طواف کر رہی ہیں. تے وہ طواف دے دوران بعض روایتاں دے اندر آندا ہے کہ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم بھی اوتھے طواف کر رہے سن. علی حاضر قیاس کہ آپ طواف کر رہی ہیں تے علی المرتضیٰ آپ دے شکم عطر دے اندر نے تے اچانک پیدائش بچے دی اس دے اثرات ظاہر ہوئے تے آپ فرما دیا نے میں سوچن لگ پئی کہ ہن میں جاواں کدھر. تے اچانک عاطف تو آواز آئی کہ اے علی دی ماں تینوں کدھر ہور جان دی ضرورت نہیں، کعبے دے اندر آ جا. دیوار پھٹ گئی، آپ اندر چلیاں گئیاں. کچھ لمحات تو بعد باہر نکلیاں تو ایک سونا جا پتر چن ورگا پتر اپنے ہتھاں تے چکیا ہویا ہے. تے آپ نے والد انہوں نے نام رکھیا زید، ماں نے نام رکھیا اسد.